پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دے زیر قیادت بھارتی حکومت سن اپنے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر کو دنیا دی سب دی بڑی جیل وچ بدل دیتا ہے۔ بھارت سن اپنے ہزاراں فوجی مقبوضہ کشمیر بھیج دیتے ہیں، جس تھی کشمیری عوام وچ خوف اور دہشت دی لہر دوڑ گئی ہے۔ 10 لاکھ تے زیادہ بھارتی فوجیاں دی موجودگی وچ جموں کشمیر دنیا دا سب دے بڑا فوجی جمع والا علاقہ بن گیا ہے۔ بھارت سن اپنے فوجیاں کو علاقے وچ انسانی حقوق دی پامالیاں دی کھلم کھلی چھوٹ دے رکھی ہے۔ ہر دن نام نہاد تلاشی اور محاصرے دی کاروائیاں، چھاپاں اور بے جا گرفتاریاں سن کشمیریاں دی زندگیاں عذاب بنا دیتیاں ہیں۔ بھارتی فوجیاں دے ہاتھوں کشمیری نوجواناں دا حراستی قتل اور تشدد مقبوضہ کشمیر وچ ہر دن دا معمول بن چکیا ہے، جس تے انسانی حقوق کی صورتحال اور زیادہ بدتر ہو چکی ہے اور مقبوضہ علاقے وچ بے یقینی دی صورتحال پیدا ہو گئی ہے۔ RSS والی مودی حکومت مقبوضہ کشمیر وچ بہت تیزی دے نال اپنے ہندوتوا ایجنڈے کو نافذ کر رہی ہے اور اس وقت کشمیریاں دا اسلامی تشخص، روایات اور ثقافت سارا کچھ بھارت تے نشانے دے ہوتا ہے۔ بھارت سن اپنے زیر قبضہ جموں کشمیر وچ کافی سارے قتل عام کیتے ہیں اور پچھلے 30 سالاں دے دوران 95,897 کشمیریاں کو بے دردی دے نال شہید کیتا گیا ہے۔ کشمیری پچھلے 74 سالاں تھے اپنے جائز حقوق دے واسطے جدوجہد کر رہے ہیں، لیکن مودی حکومت جموں کشمیر دی مشکل حالات کو بلا کے کشمیری عوام دی آواز کو بندوق دی نوک تے اتے دباؤن دی خطرناک پالیسی دے اتے ڈٹیا ہویا ہے۔ مقبوضہ کشمیر وچ مختلف ہیلیاں بہانا تھی فوجیاں دی تعیناتی بھارتی حکومت دا اپنی فوجی طاقت تے اظہار اور کشمیریاں کو ڈرانے اور دھمکانے دا ایک پرانا ہتھ کنڈا ہے۔ مقبوضہ علاقے وچ اور زیادہ فوجی اہلکاراں دی حالیہ تعیناتی تھی کشمیریاں دی بڑی نسل کشی دا خدشہ پیدا ہو گیا ہے۔ انسانی حقوق تے عالمی ادارے پہلے ہی مقبوضہ کشمیر وچ بھارتی حکومت تے کشمیریاں دی نسل کشی دے حوالے تھی باخبر کر چکے ہیں۔ پنجرے وچ قید کشمیری عوام عالمی برادری دے مدد دے منتظر ہیں۔ دنیا کو فاشسٹ مودی کو کشمیریاں دے خلاف فوجی طاقت دے استعمال اور دوئے جرائم دے اتے جواب دہ بنانا وقت دی اہم ضرورت بن چکا ہے۔